دعا برائے ظہور امام زمانہ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائی فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وائد حتی تسکنہ ورزقات ون وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد وعجل فرج رب صلی علی محمد وآل محمد۔ الہی مجلس عزا عظیم بارگاہ قبول فرما۔ میرا اللہ حاضرین مجلس دے مرحومین اس شہر دے جتنے مومنین و مومنات اس دنیا تو چلے گئے اور خصوصاً آج دی مجلس دے بانیان دے گھر دے جتنے مرحومین ان ذکر دا صدقہ تمام دے درجات مزید بلند فرما۔ جتنے بزرگ احباب مولا دی مجلس اس تشریف فرما نے اور جتنے بیماراں دی شفا یابی واسطے من دعا کی جاندی ہے ذکر دا صدقہ بیماراں نو شفائے کاملہ و عاجلہ عطا فرما۔ جڑے بے اولاد نے اور خصوصاً جڑیاں جھولیاں نو انتظار ہے میرا اللہ ذکر حسین دا صدقہ حیاتیاں لے ماتمی فرزند عطا فرما۔ جڑے بے رزق اور قرضدار مومنین نے میرا اللہ انہاں نو امام رضا دے خزانے چو رزق کثیر عطا فرما۔ آئی دی مجلس عزاد جتنے شیعہ سنی احباب شریک ہوئے اور خصوصاً وہ لوگ جنہ دعا دے ہاتھ میرے مولا دے ذکر اچ بلند کیتے ہیں میرا اللہ انہوں بہت جلد زواری کربلا نصیب فرما، زواری شام، زواری مشہد و کم نصیب فرما۔ ایام عزا چل رہے ہیں ملک اچ نہیں دنیا دے ہر حصے چ ہر کونے چ امام دا ذکر ہو رہے ہیں، جتھے جتھے ذکر ہو رہے ہیں میرا اللہ عزاداراں دی اور ماتمیاں دی محافظت فرما۔ ساڑھے ملک جتھے جتھے انتظامیہ دے لوگ پنجاب پولیس پاک آرمی اور جتنے انتظامیہ دے ادارے امام دی مجلس ماتم جلوس انہاں تے ڈیوٹی کر رہے ہیں میرا اللہ عزت رزق بخت اچ مزید اضافہ فرما۔ لکھاں کروڑاں دی کو دعا ہے ساڑھے پردے والے حقیقی وارث ولی العصر حجت دوران امام زمن دا جلد ظہور فرما۔ ان ساریاں دعاواں دی قبولیت واسطے ایک صلوات باواز بلند مجلس آزادی قبولیت اور امام زمانہ دی آمد و سلامتی واسطے بھی بلند صلوات۔ نعرہ تکبیر، خالق اکبر دا نام بلند سارے بولو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ جنہ دے امام علی ہاتھ اچھا کرو علم نو سلام کرو تے جرت نال بولو نعرہ حیدری۔ اجازت ہے محسن نقوی صاحب دے ایک شعر تو مجلس دا آغاز کر رہے ہیں کہ بھٹک رہے ہو کہاں عاقبت گری کے لیے۔ ہر مجلس دا آغاز میں اس تو انہ دو سطرہ تو کردہ بھئی امام دی مجلس جتنی واہ واہ سبحان اللہ بسم اللہ دی آواز بلند ہوئے او دا ثواب محسن نقوی صاحب دی روح تک پہنچے۔ داد نہیں چاہی دی اپنے واسطے مگر دعا انہ دی روح واسطے چاہی۔ بھٹک رہے ہو کہاں عاقبت گری کے لیے، دو لفظ شعر اچ مشکل نے، ایک میں لفظ پڑھ چکے عاقبت او دا مطلب ہے صحیح آخرت، اگلی سطر اچ ایک لفظ رہبر، رہبر دا مطلب ہے رہنما رستہ وکھان والا۔ دو لفظان کلیئر ہو گئے۔ میں چونکہ شعر ہی ایسا ہے تو میں ہر ممبر تے آدھا میں کروڑ دفعہ بھی انہاں دی قبر چوما تے میں انہاں دو سطرہ دا حق ادا نہیں کر سکتا۔ اے بھی مجمع او بھی میرے مولا دے نوکر۔ کوئی بندہ اتھو سوال کردہ بھئی انہاں لکھیا کیے، انہاں لکھیا بھٹک رہے ہو کہاں عاقبت گری کے لیے علی کا نام ہی کافی ہے رہبر۔
بسم اللہ بولو حیدری بسم اللہ جی بسم اللہ جی بسم اللہ جی بسم اللہ بسم اللہ نوکری ہے جی بھٹک رہے ہو کہاں عاقبت گری کے لیے علی کا نام ہی کافی ہے قبلہ کاظم کفائی صاحب دی ملاقات عالم خواب سرکار ہر نالو کریمی حسین پڑھ رہے لجپالی حسین پڑھ رہے مصائب نے فضائل دی ایک سطر سنیا انہاں آکھیا سرکار ہر تے سوال کیتا انہاں آکھیا سمجھ نہیں آ رہی کہ تواڈی پیشانی دا خون روکن واسطے شبیر سیدہ دا رومال کیوں بنے گل میں ہون کرن لگا سرکار ہر تے سوال ہویا تے انہاں آکھیا کیوں انہاں آکھیا حسین تے ہاتھ رکھنا خون رک جاوے شبیر ارادہ کرنا خون رک سکدا جڑے سر ہلا رہے انہاں آکھیا حسین سوچ بھی دے ونا اے پیشانی دا خون روکنا حسین ابن علی واسطے کوئی وڈا کام نہیں مگر دلیل کوئی چاہی دیئے بھئی تواڈی پیشانی دا خون روکن واسطے شبیر سیدہ دا رومال کیوں بنیا تو سرکار ہر مسکرا کے فرمایا میں دس دینا یوں مجھ پہ مہربان تھے دارین کے والی چاہتے تھے کہ جنت میرے رستے میں کھڑی ہو باندھا تھا رومال اس لیے شبیر کا دل تھا مجرم جو بڑا ہے تو سفارش بھی بڑی بھائی علی ہاتھ بلند کرو جرأت نال بولو حیدری امام علی ہوئے تے ہاتھ اچھوئے حیدری باندھا تھا رومال اس لیے شبیر کا دل تھا مجرم جو بڑا ہے تو سفارش بھی حضرت عباس پڑھن لگا سرکار عباس کا خطبہ پڑھن لگا ایک گل کریے جی پہلے جرت حضرت عباس بلال کاظمی صاحب دا جملہ انڈیا دے شاعر نے اور بڑے کمال مداوی نے اور تہاڈا سوشل میڈیا نال واسطے تسی سارے جان دے ہو سو انہاں ایک جرت حضرت عباس تے سطر پڑھی کوئی 4-5 سال پہلے تے میں پھر ممبر تے بڑی ہو پڑھی پنجابی چ پڑھی پھر میں ملیا بھی انہاں تے انہاں نے میں دسیا بھائی میں تہاڈی سطر ہے تے اردو چونکہ انڈیا دی اردو اور حیدرآباد لکھنؤ دا ایک سٹائل ہے مگر میں چونکہ اپنا وطن میرا گھر ہے میری مٹی ہے تو میں پھر انہوں پنجابی چ پڑھیا تے بڑا ہی لطف آیا تے انہوں نے میں دسیا بھئی میرے ملک چ بھی جتنی واہ واہ سبحان اللہ بسم اللہ ہوندی ہے یہ دعا بھی میں تواڈے تک ہی پہنچا انہاں جرت حضرت عباس لکھی قصیدہ وہ دے بعد شروع کر رہے ہیں جتنے بندے بیٹھے ہو بول کے دسو ایک چہرے تے کتنی اکھاں ہوندیاں جڑے نہیں بولے سوچ لو دو کربلا دے میدان چو فرما رہے ہیں کہ لشکر آئی کم از کم 9 لاکھ دا صحیح اٹک اچ میری گل ضائع ہو گئی میں نہ لطف آسی پڑھن دا اور میں دعا کر رہا ہوں بھئی یہ تواڈی داد ہونا تک پہنچ جائے میں تے اگے جتنا اسی جو کو جا تواڈی دعا دا صدقہ میں لطف والی گل کر رہا ہوں اور میں جرت حضرت عباس جڑے بندے ساڑھے تے سوال کر دینا بھئی غازی کون ہے سنو ایک چہرے تے اکھاں 2 کربلا دے میدان وچ لشکر آئی گھٹ تو گھٹ 9 لاکھ دا سارے بولے آئے جے سارے ماتمی ہوتے 9 لاکھ دا لشکر ہوئے تے اکھاں ہو گئیاں 18 لاکھ وہ فرما رہے ہیں کربلا دے میدان وچ جڑا 18 لاکھ اکھاں چو نیندر کھو لوے اس جیو مہربانی جناب مہربانی جناب مہربانی جناب مہربانی جناب بسم اللہ میرا چاہیے بسم اللہ سارے بولو حیدری کربلا دے میدان جیڑا بادشاہ 18 لاکھ اکھاں چو نیندر کھو لوے
जेड़े नहीं समझे मैं ही समझा देवां भाई जिदे रोब तू 18 लाख अखां बंद ना होवें उस जलाली वाले नू हजरत बस ए नसर समझ लो। बड़ा कमाल माहौल बन गया। 10 मुहर्रम सरकार हजरत अब्बास घोड़े की जीन ते सवार फौजी अशकिया चो कुछ बंदे अगे वधे तो उन्हें मेरे मौला ते सवाल किया। उन्हें आख्या बई लश्कर एक पासे ढेर है, तारुफ करवाओ फजीलत इज्जत मकाम मरतबा। सरकार अब्बास बाबे अली दे लहजे जड़ी 9 लाख नाल गल कीती है और जड़ा रईस पढ़े है अगर आखो तो पढ़िए जनाब। मैं अब्बास हूँ सैयदा की दुआ हूँ, मैं अब्बास हूँ सैयदा की दुआ हो, मैं अब्बास हूँ सैयदा की दुआ हूँ, मैं अब्बास सैयदा की दुआ हूँ। अली ने मुझे मुर्तज़ा कर दिया है। बड़े लुत्फ़े सरकार अब्बास अपना तारुफ आप करवा रहे हैं। मैं अब्बास हूँ सैयदा की दुआ हूँ, अली ने मुझे मुर्तज़ा कर दिया है। पिछले जवानी बोले जी अली ने मुझे मुर्तज़ा। मैं सारी रात भी फजाइल पढ़ता रहा तो फजाइल इन्हां दा मुक नहीं सकता, मगर जिहड़ी मैं अगली सतर पढ़न लगा मैं इस वजह तो आख रहा मैं सारी रात भी पढ़ा सारा फजाइल मैं एक पासे रखा मगर ये सतर एक पासे रखा तो फिर भी बराबर है। सरकार अब्बास फरमाया मैं अब्बास हूँ सैयदा की दुआ हूँ, अली ने मुझे मुर्तज़ा कर दिया है। एक बंदे हज़रत हुसैन दे खैमे वाले पास इशारा किया, उस आख्या ओ जिहड़ा तुहाडा बादशाह खैमे च ओदी फजीलत कितनी है, मकाम कितना है, मरतबा कितना है, टका लियो बेदार हो गया है। सरकार गाज़िया दे नाल ते नस्सा मैं अब्बास हूँ सैयदा की मुझे मुर्तज़ा कर दिया, अली ने तवज्जो मुर्तज़ा कर दिया। मेरा बादशाह है कि मट्टी को जिसने शाह है कि मट्टी को जिसने कदम रखे के खाके शिफा कर दिया। क्या बात है जनाब, क्या बात है जनाब, क्या बात है जनाब। बिस्मिल्लाह जी। तुसी जियो मेरा बादशाह है कि मट्टी हो, मेरा बादशाह है कि मट्टी को जिसने कदम रखे के खाके शिफा कर दिया। पढ़िए सतर, पढ़िए जरा मातमी हल्के दा हाथ चावे बड़ा सतर हो सके। हजरत अब्बास को तारुफ करवाओ, तुहाडी फजीलत कितनी है, तुहाडा मकाम कितना है, तुहाडा मरतबा कितना है। तो गाजी 9 लाख दे पासे वेख के प्या देन मेरे बाप को गर जहां मान जाता कभी भी जहन्नुम खुदा ना बना। हाथ क्या बोलो है जनाब। बिस्मिल्लाह बिस्मिल्लाह। तुहाडे हाथ सलामत रहें, तुहाडे हाथ सलामत रहें। मैं वंड करन लगा तो यकीनन अली दे नौकर मेरे हक च दुआ कर सन। मेरा बादशाह है कि मट्टी को जिसने कदम रख के खाके शिफा कर दिया है, अली ने मुझे मुर्तज़ा कर दिया है। वो न फजीलत हजरत अब्बास बड़ी ते गाज़िया दे 9 लाख। मेरी गल कन खोल के सुन लो। मेरे बाप को गए जहां कभी भी खुदा ना बनाता, कभी भी जहन्नम खुदा ना बना। जलेगा जहन्नुम में वो शख्स जिसने और तवज्जो क्या में वो शख्स जिसने नमाजों से है दरे जुदा कर दिया है। जियो बोलो है अली अली
पढ़ देने मेरे बाप को गर कभी भी जहन्नुम खुदा ना हो, कभी भी जहन्नुम खुदा ना बना, जलेगा जहन्नुम में वो शख्स जिसने जल कौन जहन्नम में वो शख्स जिसने नमाजों से हैदर जुदा कर दिया। अच्छा एक बारी एक बारी हल्के दा मातमी हथ जावे, मैं कोई तौज़ीह नहीं कर रहा, मातमी दा हथ बुलंद होया, मेरे हक च दुआ हो गई। अली अकबर दा मातमी ना बोलिया तो मैं दुख लग सी। 9 लाख चो कुछ बंदे अगे वधे, उन्हें आख्या साडे कोल लश्कर ढेर, साडे कोल तलवारां ढेर, साडे कोल हथियार ढेर, तुसी कर की सकदे हो, तुसी कर की सकदे हो। गाजी नादिन तू है कौन? उम्मल बनीन दा लाल इन्हां दी अख चक पा के पिया दे, कभी ना भुला पाओगे ज़िद मेरा, ज़माने में अकबर है शागिर्द में। मातमी तो बोले ना, जड़ा अली अकबर दा मातमी है दूजे नूं छुट्टी है। बिस्मिल्लाह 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 बिस्मिल्लाह। कदम रख के खाके शिफा कर दिया है, नमाजों से हैदर अली ने मुझे मुर्तज़ा कर दिया है। उन्हें क्या अपना तारुफ करवाओ, अपने घराने का तारुफ करवाओ। तो गाजी फरमाया कभी ना भुला पाओगे ज़माने में अकबर है शागिर्द, ज़माने में अकबर है शागिर्द में, मेरी आलिया ने लुपाना है अकबर, मेरी क्या लुपाना है अकबर के, अकबर को भी मुस्तफा कर दिया। क्या बात है जनाब, ताड़े सुनन दी क्या बात है, ताड़े दाद दी क्या बात है। बिस्मिल्लाह जनाब बिस्मिल्लाह जनाब बिस्मिल्लाह जनाब। मेरी आलिया ने लुपाना ओ मेरी आलिया ने लुपाना है अकबर के, अकबर को भी मुस्तफा कर दिया। शायद मैं अगे ना पढ़दा, मगर चूंकि माहौल एडा सोहना है और हजरत अब्बास का मातमी होवे तो किदा दिल नहीं करता दुआ लैन ते। मातमी दा हाथ उठे तो पढ़न वाले वास्ते दुआ है। एक बंदा अगे वधिया, उस हजरत अब्बास नूं इह नहीं वेख्या मौला दिन अखां थल्ले कर, अखां थल्ले कर सके क्यों? बादशाह दिन मैंने सुझाण मैं अली दा पुत्र हाँ। ओ तनजन हसिया, उस आख्या लश्कर तो साडे कोल ढेर है, हथियार तो साडे कोल ढेर ने, तुसी तो कल्ले हो, तुसी कर की सकदे हो, तुहाडे कोल हथियार ही नहीं। कानून है जंग दा लड़न वास्ते हथियार दी लोड़, तलवारां दी लोड़। गाजिया दिन अगर मैंने हुसैन इब्न अली इजाजत देंदे, दुख लगना है टका लियो जेड़ा हल्के दा मातमी तो बोल न सकिया। अगर मैंने अली दा पुत्र इजाजत देंदा, अगर मैंने हुसैन इब्न अली आखदा तो मैंने हथियारां दी लोड़ ही नहीं। उन्हें आख्या क्यों? ते अली दा पुत्र प्यादा है, मैं चाहूं तो करबल में महशर सजा, निगाहों की हैबत से तुमको मिटा। और बोलो हैदर हैदरी। बिस्मिल्लाह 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 बिस्मिल्लाह। मेरी नौकरी है गाजी है ना दिया के चक पा के पया दिन, मैं चाहूं तो करबल में निगाहों की हैबत से तुमको हो, निगाह सुनी से तुमको मिटा। मैं बोलूं तो रुक जाए सांसें तुम्हारी, मैं बोलूं के क्यों लोग कर दे सुनी तुम्हारी, मुझे शाह करबल ने रोका हुआ है।
آہا بسم اللہ باقی نصیب ہو سارے جو بتا ہے نہ لڑنا ہے نہ حبدارا ڈرنا ہے جے تائیں زندگی ہے حیدر حیدر کر مہربانی جی یہ حد سالہ کسی کا محتاج نہ ہو یہ حد سالہ کسی کا محتاج نہ ہو مہربانی ہاتھ اونچا کرو بول حیدری فضائل چھوڑوا اس مگر بھائیاں حکم کیتا تو میں 70 پڑھ رہا نہ لڑنا ہے نہ حبدارا ڈرنا ہے جے تائیں زندگی ہے سولی تیری دم بہرادہ بھرنا ہے جے تائیں زندگی حیدر ہے سبحان اللہ بسم اللہ بھائی بسم اللہ بھائی یہ حد شاءاللہ کسی دے محتاج نہ ہوئے جڑے فضیلت حیدر اچھ بنا مہربانی جی سولی جی جی بسم اللہ سولی اتیوی دم بہرادہ بھرنا ہے جے تائیں زندگی حیدر حیدر کرنا ہے سولی اتیوی دم بہرادہ بھرنا ہے جے تائیں زندگی حیدر حیدر آؤ شبیر دادا کرام بوضو ممبر تے کھڑا سیدان دا ذکر قرآن تو گھٹ کوئی نہیں نجم شرابی قرآن سر تیرا چیلنج کر کے پیا دے روک لبے جگ سا ناک نہ رکنا نہیں سامک سکے دن ذکر علی نامک اور بولو حیدر اچھا بولو حیدری سولی اتے بھی دم بارہ دا بھرنا ہے جے تائیں زندگی ہے ہن واری آ گئی تو اڈی 70 مکے تے حیدر حیدر رال کے کر دئیے تو میرے حق کی دعا ہو جاسی روک لوے جگ سا ایسے عبادت وچ ہی جینا مرنا ہے جے تائیں زندگی میں علی علی کرنا نہ رہے حیدری بندیاں بڑا مارے علی بادشاہ دیاں دنیا نو جڑا حکم ہے وہی مصائب پڑھ رہے میں ہر ممبر تے آدھا بھئی تواڈی ہائے نہیں نکلی مگر بزرگ پڑھ دیا ان بجڑا ہاتھ کدی کسے تے نہ اٹھیا عزدارہ ہوں وہ ہاتھ بھی علی دیئے تھے بسم اللہ وہ آدھیان بجس کدی کسے نو نہ ہی مارے آئے اس بھی علی دیاں تھیاں اور کربلا دے میدان اچنا 10 محرم حد مکی یہ مارنا شاید میں جملہ نہ پڑھ دا چونکہ میں فضائل دا آغاز کیتا ہی فضیلت حضرت عباس تو اس وجہ تو جملہ پڑھ رہا علی اکبر نو برچھی لگی شہزاد علی اصغر دا گل چھوٹا ہی تے تیر بڑھا ہی قاسم دی لاش تے گھوڑے بھجے امام حسین نو 13 ضربہ نال ظلم بڑے ہوئے ان کربلاج ماریا سارے نو گیا
مگر اٹکا لے دو ہستیاں نو زیادہ ماریا گیا تواڈی او آخر تک ہائے نکلے سوال کر کنوں ڈھیر ماریا گیا مردہ چ زیادہ عباس نو ماریا گیا واہ ہائے کرنا لے مرحبا ہائے کرنا لے بسم اللہ اللہ ماتم قبول ماریا سارے نو ہی بڑا گیا میں پہلے آ گیا بھئی ظلم بڑا ہی ہویا دو ہستیاں نو نہ زیادہ ماریا گیا عزاداروں میں دلیل دے دے سا مردہ چ حضرت عباس نو ماریا اور مستورہ چ عالیہ سین نو ماریا ایتھو مجمع چ کوئی بندہ میرے کو اٹھ کے پوچھے حسین دا ذاکر ماریا تے سارے نو بڑا گیا مگر ان دوہاں نو زیادہ کیوں ماریا گیا بزرگاں دے اس وجہ تو غازی دا چہرہ علی نال ملدا تے زینب دا لہجہ مرحبا ہے کرم اتنی ہائے بلند کرو نال المؤمن قبر اچ جواب حضرت عباس دا چہرہ علی بادشاہ نال ملدا اور زینب علیہ دا لہجہ بابے نال ملدا اور مقتل فیصلہ نہیں کر سکی پچھو علماء تو کوئی بندہ تو نہ دس سکسی بھئی حضرت عباس نو زین تے چوکھا مارے آیا آج تک کہ فیصلہ نہیں ہو سکیا بھئی زینب دے برکے نو گھوڑے دی زین تے زیادہ مارے یا کربلا دی زمین بسم اللہ ماتمی ہو تے ماتمی دا حق بھی انجی بن دائے انجی حق ہے میں جدوں آیا میں کچھ اور پڑھوا اس چونکہ آج 21 محرم دا دن گزر گیا مگر میں ناکھیا نے بھئی بازار شام دے دو وینڈ تسی کرنے تے میں ایک سوال تواڈے تے کر رہا ہوں او دا جواب میں نہائے کر کے دیو تساں اپنی زندگی تسی اپنی زندگی کوئی ایسی بہن ویکھیے کوئی ایسی بہن جڑی بھرا دی لاش تے انجائی بہنا بسم اللہ میں بڑے حوصلے نال پڑھ رہا میں جوانیاں مانو ہے کرنا لے کوئی بہن میں نہیں ویکھی جس بھرا دی لاش تے آونا ہوئے تے او دے ہاتھ بند دیتے گئے اور پھر انج بھی نہیں بھرا مر جاوے بہن دور راندی ہوئے کوئی بندہ انہیں نہیں آدھا ڈائریکٹ کوئی بندہ ناکسی بھائی تیرا بھیرا مر گئے کسے بزرگ نو آکسن بھائی چاچا توں فون کرتے توں آکھ بھائی وہ پھر بڑے بڑے طریقے نالو نو آکسی بھائی تیرے بھیرا دی طبیعت بڑی ناستا ہوئے مگر بزرگ آدھے آئے بھائی بھین نو پتہ لگدا جائے نا ان تسی جتنیاں تسلیاں دے بھین دا دل بھول جاندہ ہے اور وہ ہاتھ رکھی شاید بھول جاندی میں سیدہ میں ممبر حسین تے کھڑا میں ایک جملے دے بعد شاید میرے اشتاقے تو ہوئی تا میں دو بہن کرساں بہن دور رام دی ہوئے بھیرا مر جاوے بہن سفر کر کے آوے بہن وید دیئے گلی چ رش من دسو تواڈے علاقے دی کی رسم ہے بندے اکثر یار رستہ دے ہو مرن والے دی بھیر آگے اور قرآن لیا میں سر تے رکھ دینا جب 11 محرم آلی آئی ہے کسے تازیانہ زیور والے کرو اتنی بلند ہائے کرو نالا لگا وہ بڑھ جاوے بھیرا دی مقتل گاہ چلی دی دھی آئیے بھیرا نو ملن آئیے اگلے سوال دا جواب دیو بہن آ جاوے او بھیرا دی میت ساریاں تو پہلے بھیرا دا منہ چون دی شیعوں من عزت علی دی قسمے جدو 11 محرم زینب علیہ شبیر دی لاش سے آئیے سر نال کوئی نہ بغیر سر دے لاش آئی تے لاش سے ہاتھ رکھے آدھیا ایڈا سمیتے لگے آکے روا حسین آدھر میں نواب کربلا کے رو آدھیا جاگ تے ڈسا نوابہ دیا بھیڑا ایویں آدھیا حوصلہ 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 عزاداروں ہے اور ماتم کرنا لے 11 محرم ملید تھی جدو بھیرانو ملن آئیے سر نالی کوئی
اور حسین دی لاش مقتل والے لکھے بھئی کم از کم 9 حصے تقسیم ہے. حوصلہ ہے علی دی دھی دا. اور ایک سوال او دے بعد سائی میں وین کرن لگا. جنازے رکھ دیتے جاندے بھیڑا دور ہوویں تے او آ لیندیاں بھیرا دا چہرہ وے دیاں بھیرا دے میت تے بھین کر دیاں بڑے اوکھے اوکے بھیرا دا میت بھین تو لے کے بندے جاندے. میں سر تے قرآن رکھ رہا پہلا منظر بنیا کربلا جنازے پہ رہے تے بھیڑا شام. کوئی ہے جڑا بلند ہائے کرے اور عالیہ نو مکان دے بسم اللہ ہائے کر لالے میں نوکر بابا. کربلا مقتل اچ پہلا منظرہ جنازے پہ رہے بھیڑا شام ٹر گئے. اور ایک ایک وین دی اجازت لبی علی دیاں دھیاں نو. اور وہ پھر پوچھ دیاں رہیاں بھئی تو ان کے آکے رو بھی کریے ایک وین اکھ جانے علی دی رلی ہوئی تھی. صبح شام رو کے یو منگی کر مومنہ دعا ہون تشالا وسے گھر حسین دا. میرا بہر و مولا ممبر تے دعا پیا کردہ جتنے روندے پہ انشاءاللہ اتنے تائیں موت نہ آوے جدو تائیں شام دا بازار نہ ویکھے. تو سا حکم کیتا ہی ہائے کرو ہائے میرے اللہ میری دوجی دعا ہے جے شام بلاوے حق اللہ نہ بلاوے یا دھینا لوے یا بھیڑا نال اٹکا لے آوت بھی یا بھینو نار رلا کے شام دے بازار چو گزرے اوتھے پتہ لگ سیا کیڑیاں اوکھیاں گزریاں لی. اے توڑی ہائے نہیں اے توڑی امین ہے اے توڑے تے کرم علی آدھا اے طرح سے توڑے تے علی آدھا. میں اگلی دعا پیا مگدہ مدتان دے مارے ہوئے دیوے کوئی جندے رے لہا یا سیدہ پردہ پیا نویر مرا کے اوترے بھینا ٹور شام دے پاسے گئیاں او ہن سار پتران دے نیزیاتے تھلے ماما ٹوریا. نہیں سمجھا نہیں سکتا. بسم اللہ بسم اللہ بسم اللہ. ہن سار پتران دے نیزیاتے تھلے ماما ٹوریا. گھٹ مسائب نائی ایک کربلا دیاں ماما دے حوصلے. بھائی جان میں رک گیا سیدزادہ میں کیوں رک گیا من سارے آن دی ہائے چاہی دیئے ایس ذاکری واسے نہیں امام میری نیت جان دیر میں بی بی نو راضی کرا. میں کی پڑے ہن سار پتران دے نیزے آتے تھلے بولو تھلے ماما ٹر دیاں رہیاں. 6 مہینے پہلے دی گاللہ چکوال پڑھدا پہ آئے 70 مکائی تے مومن کھڑا ہو گیا. آدھے این نہ پڑھو سائی کے میں پڑھا آدھن کے میں پڑھے میں کیا غلط نہیں پڑھے ہاں میں کیا ہن سر پتران دے نیزے آتے تھلے ماما. آدھے میری زندگی گزر گئی ہے علی دی دھینو رون دیا حسین دا ذاکر انج پڑھ. آدھا پیا نویر مرا کے اوترے بھینا ٹور شام دے پاسے گئیاں او ہن سر پتران دے نیزے آتے تھلے لاشان ٹور دیا. کرو بلند ہائے کرو اور عالیہ نو مکان دے وہ زداروں ہاتھ رکھو سرتے وہ ہن سار پتران دے نیزے آتے تھلے لاشان ٹر گیا. مرحبا یا حسین آدھا پیا رات سار دی آ گئی وہ برات
مرحبا وطت اچھا وہ آکھا تے پہلی سطر آکھ آدھا پیانو ویر مرا کے اوترے بھینا تور شام دے پاسے گئیاں اوہان سار پتران دے نیزیاں تے تھلے لاشا کر دیا آ گئی بازار شام دو وین ہور سن لو مصائب امتحان نہیں تو آڈے حوصلے ان سلام کر رہے ہیں آج مسلسل 21 دن ہو گئے روت سارا سال ہی رون دیا ایسی مگر انہا دن آئی دھیاں بھینا نو نار رلا کے ہر جگہ تے رو رہے پہلا قدم بازار چایا اٹکا لیا تو ہائے نہیں کی تھی سوکھی نہیں آئی ازادارہ چھتری شہر کہیں عبور کی تینوس بی بی عبور کی تیرے جڑی ماں دی قبر تے جاویا پھر زیادہ سہارا لے لیا آئے مرحبا ہے کرنا لیا پہلا قدم بازار شام دے ظاہر بیٹھے ہو سو آج بھی ماحول تو ان پتہ ہے شام دا کیسا ہوندہ ہے آلیہ رش اتنا ہا بزرگا دیا انتبل وجہ لوگا شراب پیتی اور یہ ٹکا لیا حساس کے آدھے آئے اور جنہوں ٹرن دوال نہیں آدھا ہوا باغی دی بہن میرا محرم مولا انہا ازادارہ دی مکان چھال میں بزرگا دا ایک بند پڑھن لگا میری سین بازار اچھ بھیڑ اتنی آئی جو میری سین جھڑ پئیے میں دسا جو بازار اس کے میں ٹوریے ان ٹوریے جو میں دا محرم شبیر اکبر دی لاش سے آیا اگلے لوگ رستہ نہ ہندے پچھلے لوگ دھکے میں رہنے آئے شبیر دا سارا ہی سانگتے بولو کتھے آئی سانگتے تے بہن جھان پئی تے مولا دیاں اکھاں سانگتے بند ہو گئی آلیہ ان کے سے دسیا بی بی تیرے بھیرا دیاں اکھاں بند ہوئیاں میری سین بھیرا دی سانگ دو ڈٹھا بی بی یا بھی یہ آنکھ بند نہیں کی تھی اور تیرے قتل دے ویلے میں جرت نکھلی رہیا اور تو تیرا ضربانال کٹھائیں یاسین میں پڑھ دی کرو ہائے ٹھہر نوکرہ بی بی یادی آنکھ بند نہیں کی تھی اور تیرے قتل دے ویلے میں جرت نکھلی رہیا اور تو تیرا ضربانال کٹھائیں یاسین میں پڑھ کریے بین بی بی یادی ہونا اکھیاں بند ناکار بھی رہے اور میں دو دیکھ میں کسے بھی بھئی بیران ہوا دیئے تین تشمر ماریا میرے گن کا تلے اور بازار دے وچے جب میں تیرے گنے چھوڑ جائیے یا ایک وین کریے ادھا وین ہور کر لئیے بی بی ابھی یہ ہونا اکھیاں بند اور ناکار بھی رہے میں جو دیکھ میں کسے دل دشمر ماریا میرے گن کا تلے اور بازار دے وچے جب میں تیرے گنے بھائی ایک باری ہلکے دماتمی ہاتھ جاوے اس وین تو اگے میں پڑھنا سنسا ازاداروں آلیہ سجاد نو بلایا